تے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے عرب دیاں کواریاں عورتاں چ بھی اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا سی. حضرت اماں جی عائشہ بھی فرماندیاں نے دوسری حدیث ماں جی عائشہ دی اتنا حیا عرب دیاں کواریاں عورتاں چ نہیں جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا. ساڈا محبوب کنا با حیا ہے. عورتاں ہوندیاں بیعت کرن واسطے ہن تے بیعت باواں چ لے کے ہوندی ہے نا ادو بیعت ہاتھ تے ہاتھ رکھ کے کر دی. تے اماں جی عائشہ صدیقہ دے حجرے چ پردہ لٹکیا سی تے پردے دے تھلیوں دی نا اس طرح کر کے رسی چادر کپڑا آر پار سی. پرلے پاسوں چادر دی نکر عورتاں پھڑ دیاں دوسرے پاسوں اللہ دے رسول پھڑ دے بیعت ہو گئی. ایک دن ایک بی بی آئی دیہاتی انہیں سمجھیا ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کری دی ہے نا انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے بیعت کرن واسطے. انگلاں اگے گئیاں پیغمبر نے غیر محرم عورت دیاں انگلاں نو ویکھیا اکھاں نو بند کر لیا. پھر آپ نہیں کیا بی بی ہاتھ پیچھے کر لے. ماں جی عائشہ نو کہ عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا. نبی دی ایک صحابیہ آئی تو کہنے لگی اللہ رسول میرے خامن نو دم کر دیو. آپ نے فرمایا چل بی بی میں ہونا. وہ آکے نہیں اللہ رسول میں تھوڑا نال لے کے جانا ہے. اللہ رسول فرمان لگے چل تو گھر میں ہونا مقصد ایسی کہ میں دینا بازار چ نہیں چلنا. اتنی احتیاط. وہ بی بی کہرے پہ گئی. آقا فرما دینے تینوں ایک گل دا پتہ لگا ہے تیرے خامن دی آنکھاں چ چٹا اترا ہے تو جا پتا دے کر. وہ دوڑی میں تو صحیح سالم چھڑ کے آئی سا. وہ گھر پہنچی جا کے خامد دی آنکھاں کھول کھول کے ویکھے بھی چٹا اترا ہے. انہیں چر چلا دے رسول نے بھی جا دروازہ کھڑکایا. اللہ دے رسول تسی فرماندے سو کہ چٹا اتر آیا. تو فرمایا بی بی کو دنیا دی آنکھ ایسی ہے جدے چٹا نہیں. بول دے نہیں پھر دنیا جی کوئی ایسی آنکھ ہے جدے چٹا نہیں. اللہ رسول تو واقعی ساری گل ٹھیک ہے چٹا دیا ہے. تو فرمایا تینوں میں اس واسطے بھیجے اسی تو بار بار آنی ہے میں نال لے کے جانا ہے. محمد دا دین تے نبی دی شریعت اس بات دی اجازت نہیں دین دے محمد غیر محرم دے نال بازار چ برابر تے چل کے جائے. اے میرا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے ایک بی بی کولوں دی گزر دی ہے تے اس بی بی نے خوشبو لگائی ہے. خوشبو حضرت ابو ہریرہ نو خوشبو آئی تے آندے نے یا امت الجبار جیت من المسجد. جدو مسجد چاہیے خوشبو لا کے آئی ہے. وہ کو بی بی آندھی ہے ہاں جی ابو ہریرہ لا کے آئی سا. تے حضرت ابو ہریرہ فرماندے نے میں اپنے محبوب کو لو سنیا سی بی بیو تو ہی بھی سن لو. لا تقبل صلاة لمرأت فرماتا طیبت لحاظ المسجد حتی ترجع فتغتسل غسلها من الجنابہ. جگہ دے پیر نے فرمایا سی جیسے بی بی نے عورت نے خوشبو لگائی غیر مردان او دی خوشبو آ گئی. اللہ او دی نماز قبول نہیں کر دے جب تک فرضی غسل جیسا غسل نہ کرے. جیڑیاں بیبیاں خوشبو لا کے بزاراں دی زینت بن دیاں نے اور خامد گھروں باہر نکلتا ہے یہ انتظار کر دیا نے کیڑے ویلے انہیں کر نکلنا ہے پھر بعد چ میں بھی نکلنا ہے. تو نبی علیہ السلام فرماندے نے جیڑی عورت اپنے خامد دی اجازت تو بغیر گھر دی چار دیواری چو نکل دی ہے جب تک وہ گھر واپس نہیں لوٹ دی آسمان دے فرشتے اس عورت تے لعنت آ پاندے نے. اور پھر خوشبو لگا کے جانا فرمایا فرضی غسل کرے جنابت جیسا غسل کرے. اور دوسری روایت آندی ہے حضرت ابو ہریرہ فرماندے نے ایما امرأۃ استطارت فمرت بالقوم لا یجد ریحها فہی زانیۃ.
جیڑی عورت خوشبو لگا کے نکل دی ہے گھر دی چار دیواری چوں غیر مردوں دی خوشبو نو محسوس کر دینے، اے عورت زانی ہے۔ میں اپنے کولوں گل نہیں کر رہا، حدیث دی بات سنا رہا۔ اس واسطے میری ماؤں بہنوں، خدا را اپنے گھر دی چار دیواری چو نکلو، شرم و حیا دی چادر اوڑھ کے نکلو۔ تو نکلے تے عرش مولا تے رب راضی ہوئے، زمین تے تیرا خامد راضی۔ چار چیزیں ہی کہیں نے نا، فرمایا سلت خمسہا، شامت شہرہا، اطاعت بالہا، آسنت فرجہا۔ بی بی چار کم کر کے ہی 5 نمازاں، رمضان دے روزے، سر دے سائیں دی خدمت تے اپنے جسم دی حفاظت کر کے آئیں، 4 کم تو کر کے آئیں، جنت دے 8 دروازیاں دی ضمانت میں محمد دے دینا۔ اس واسطے میرے بھائیو، اللہ ساڈیاں ماواں نو، بہناں نو، بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے، اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما۔ اللہ میرے سمیت جنہ دے والدین دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دی کیاری بنا۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا۔ میرے اللہ جتنے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما۔ بھائی مزمر رشید صاحب اور انہاں دے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ میرے اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق دے دے۔ ربنا تقبل منا، بھائی مرتضیٰ دی والدہ محترمہ نو اللہ صحت عطا فرما، میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ اللہم ادخلها الجنت الفردوس وعزا من عذاب القبر ومن عذاب النار۔ اللہم نور قبرها، اللہم برد قبرها، اللہم وسع قبرها، اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ۔ میرے اللہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔